علی آل محمد کما تحب وترضى رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما رب زدنی فہما اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے، بے شمار لا تعداد درود و سلام سید الاولین والآخرین، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، ساری کائنات دے سردار پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے خاص۔ دوستو، بزرگو، بھائیو، اللہ پاک دا بہت شکر ہے جس اللہ پاک نے اس پرفتن دور دے اندر 12 دسمبر سن 2025 دا خطبہ جمعہ ادا کرن دی توفیق نصیب فرمائی ہے۔ دعا کرو اللہ پاک اپنی بارگاہ عالیہ اندر قبول و منظور فرمائے، اور میرا مولا کریم سبنا نو میرے سمیت سن سنا کے عمل کرن دی توفیق نصیب فرمائے۔ بھائیو، اللہ پاک نے نا اپنے پیغمبر نو ہر لحاظ نال اچا بنایا ہے، بلند بنایا ہے۔ میرے پیغمبر نو جدروں بھی ویکھو گے اعلیٰ نظر آؤں گے، بلند نظر آؤں گے۔ میرے نبی نو اللہ پاک نے اتنا اعلیٰ بنایا ہے، افضل بنایا ہے، اکمل بنایا ہے، اجمل بنایا ہے، اطہر بنایا ہے، اشرف بنایا ہے۔ اگر میرے پیغمبر دے یار ویکھو تے سارے یاراں وچوں یار اعلیٰ، نبی پاک دے صحابہ ساریاں تو اعلیٰ، نبی پاک دا قرآن ساریاں تو اعلیٰ، نبی پاک دی لیل و نہار ساریاں تو اعلیٰ، نبی پاک دا خاندان خاندانہ وچوں ساریاں تو اعلیٰ، نبی پاک دی ہجرت ساریاں تو اعلیٰ، اور اسی طرح ہی اللہ دا قرآن اعلیٰ، مدینہ شہر اعلیٰ، مکہ شہر اعلیٰ، اور اللہ پاک نے اپنے پاک پیغمبر دے حسن و جمال نو بھی ساریاں تو اعلیٰ بنایا تے ساریاں تو اچا بنایا۔ اللہ دے پیغمبر دی شان مقام میں گناہگار کی بیان کر سکنا، جن دی شان اللہ پاک آپ بیان کرے اپنے قرآن اندر۔ کوئی میرے دیا گناہگار کوئی خطیب کیویں بیان کر سکتا ہے؟ کوشش کریں گے کہ اللہ دے پاک پیغمبر دے حسن و جمال وچوں کو چند موتی توڑے سامنے پیش کراں۔ دعا کرو جو بیان کراں اللہ حق سچ بیان کرن دی توفیق نصیب فرمائے۔
نبی پاک فرمایا متکبر آدمی اللہ نو پسند نہیں۔ صحابہ کرام نے پوچھیا سونیا کیا چنگا لباس پہننا، چنگے کپڑے پانا اے تکبر اندر شامل ہے؟ آپ فرماتے ہیں نہیں نہیں، چنگا لباس پانا، چنگی جتی پانا، چنگی ٹوپی سر تے رکھ لینا، چادر لے لینا اے تکبر نہیں، بلکہ اللہ جمیل وَيُحِبُّ الجمال، اللہ خوبصورت ہے، اللہ خوبصورتی نو پسند بھی کردا ہے۔ صفائی نصف ایمان ہے، اللہ پاک نو نا صفائی بڑی پسند ہے، خوبصورتی بڑی پسند ہے۔ غور کرنا، توجہ فرمانا، کئیاں لوگاں نے نبی پاک دا کردار ویکھیا، کلمہ پڑھیا، مسلمان بن گئے، تے کئیاں نے میرے پاک پیغمبر دا اخلاق ویکھیا، انہاں نے کلمہ پڑھیا، مسلمان بن گئے، لیکن کئیاں نے میرے پاک پیغمبر دا حسن و جمال ویکھیا تے کلمہ پڑھ کے غلام بن گئے۔ اللہ اکبر، اللہ لے آؤ کوئی ایسی مثال پیش کرو جن نے ویکھیا ہوئے تے کلمہ پڑھیا ہوئے۔ سونے پیغمبر او نبی ہے جنہاں نو لوگاں نے ویکھیا تے کلمہ پڑھ کے نبی پاک دے غلام بن گئے، حبدار بن گئے۔ توجہ کرنا، آمینہ دے لال، ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے پاک پیغمبر دا مکھڑا اللہ پاک نے اینا آلہ بنایا ہے، اینا سونا بنایا ہے کہ جن دی مثال دتی نہیں جا سکتی۔ لوگ کہندے نے چن رنگے، میں کہنا چن دی کی حیثیت ہے، سونے پیغمبر اگے حضرت علی المرتضی شیر خدا اے بیان کر دینے، نبی پاک دی پیشانی مبارک، متھا مبارک، نبی پاک دا چوڑا تے سونا متھا، اے پلکاں میرے پیغمبر دیاں لمبیاں لمبیاں، اکھ میرے پیغمبر دی موٹی موٹی تے سونی میرے پیغمبر دی اکھ، اللہ اکبر اللہ۔ اور نبی پاک دا نک اچا بریک سونا، میرے پیغمبر دا نک مبارک، سونیاں بلیاں میرے نبی دیاں، چہرہ پریا پریا میرے پیغمبر دا۔ حدیث پاک اندر آندا میں اج پڑھ رہا سا، کندھے مبارک پارے میرے پیغمبر دے، ہڈیاں مضبوط میرے نبی دیاں نا، کدے میرے پیغمبر دیاں زلفاں کنا دی لو تک، کدے میرے پیغمبر دیاں زلفاں کندھیاں مبارک تک آ جاندیاں، میرے پاک پیغمبر دا سینہ چوڑا تے میرے نبی دے سینے دے مطابق کی پیٹ نہ، جنہ سینہ بارے اینا پیٹ میرے پیغمبر دا، تے میرے نبی دا قد نہ زیادہ لمبا سی نہ زیادہ مدرا سی، درمیانہ قد میرے پیغمبر دا، میرے نبی وڈیاں چکھلے بھی پھب دے، میرے پیغمبر چھوٹے قد والیاں دے نال کھڑے، اوتھے بھی میرے پیغمبر پھب دے، چال میرے پیغمبر دی نہ تا زیادہ ہی تیز میرے نبی ٹر دے، تے نہ میرے پیغمبر بہت آہستہ ہی ٹر دے، درمیانی چال میرے پیغمبر دی۔ اللہ اکبر اللہ، غور کرنا، توجہ فرمانا، نبی پاک مدینہ شہر وچوں مدینہ شہر اندر ہجر واسطے جا رہے نے، مکے پاک وچوں نکلے نے تے مدینے جا رہے نے، ابو بکر نالے تے چل دیاں بھوک لگ گئی میرے پیغمبر نو، پیاس لگ گئی ہے میرے سونے نبی نو نا۔ آپ فرما دینے ابو بکر ذرا نظراں دوڑانا کہ کچھ کھانو مل جائے، کچھ پینو مل جائے۔
تے سیڑاں تے ویکھیا کوئی قربت جوار اندر کوئی بستی نظر نہیں آ رہی، کوئی محلہ کوئی ڈیرا نظر نہیں آ رہا۔ ویندیاں ویندیاں ایک چھوٹی جی کلی نظر آئی، چوپڑی نظر آئی تے میرے پیغمبر ادھر نو ٹر پے۔ ابو بکر میرے پیغمبر دے نال نالے تے ویکھیا نا اس کلی اندر ایک اماں بیٹھی ہے جنوں معبد کہا جاندا ہے۔ اللہ اکبر اللہ۔ اماں نے ویکھیا ماشاءاللہ اے سونیاں جوڑیاں سلامت رہن، کون جے تے کی لین آئے ہونا؟ آپ فرماندے نے ابو بکر اماں نو کہہ دیو نا کچھ کھانو ہے تے پیش کرو، کچھ پینو ہے، اسی مسافراں تے بھوک لگی ہے۔ ابو بکر کہندا ہے نہیں اماں جان کچھ کھانو ہے جے تے دیو نا۔ اماں کہندی ہے میں صدقے جاواں میں واری جاواں، ایڈیاں سونیاں سونیاں جوڑیاں تے میری قسمت ماڑی، آج میرے کار اندر نہ کھانو چیزے نہ پینو دودھ دے تے ابو معبد اے بکریاں چران واسطے باہر لے کے گیا ہے نا۔ ہائے میری قسمت ماڑی نا تے نظراں دوڑائیاں اس کلی اندر انج سیڑ تے جناب ایک بکری بیٹھی ہوئی ہے۔ آپ فرماندے نے ابو بکر اماں جی نو کہہ دے اگر اجازت ہون اسی اس بکری دا دودھ چو لئیے۔ ابو بکر کیا نہیں اماں اگر اجازت تو دے دینا اسی دودھ چو لینے آں۔ اماں کہندی ہے بیٹا اے بکری لاگر ہے، بکری کمزور ہے، اے دودھ نہیں دیندی، اگر تندرست ہوندی ابو معبد اپنے نالے نو بار چروان واسطے لے جاندا، اے تائیں چر نہیں جا سکدی، اٹھن جوگی نہیں ہے۔ آپ فرماندے نے اماں اجازت تو دے دے دودھ میرا رب تاں کر دے گا۔ تے معبد کہندی ہے ٹھیک ہے تسی مہمان ہو تے جذباتی ہو گئے ہو، کوئی مسئلہ نہیں ہے، چولو جے میری گل تے یقین نہیں ہے تے چولو۔ نبی انہوں کی پتا سی اے عبداللہ والے ہاتھ نبی پاک دے، اے عبداللہ والے ہاتھ میرے پیغمبر دے۔ میرے نبی نے ان کر کے بکری دی کمر مبارک تے ہاتھ پھیرے آتے بکری کھڑی ہو گئی، جڑی اٹھ نہیں سکتی سی کڑی ہو گئی۔ اماں ویکھی جاندی ران ہو گئی، اے اٹھن جوگی نہیں نا۔ میرے نبی نے تھنا نو ہاتھ لایا تے بکری دے تھانو دودھو دودھو گئے۔ اللہ اکبر اللہ ماران ہو رہی ہے، اے ران ہوئی جا رہی ہے۔ آپ فرماندے نے اماں جان برتن لے کے آؤنا، اے برتن لے کے آئیاں، دودھ چویا گیا، برتن بھریا گیا، برتن اور منگوایا، میرے پیغمبر نے دودھ چویا، برتن بھریا گیا، حتیٰ کہ کار دے سارے برتن بھرے گئے نا۔ ایتھے میرے نبی نے اپنا کردار سیرت بھی پیش کی تھی۔ آپ فرماندے نے ابو بکر اے دودھ لونا پہلے اماں نو پلا دیو، اس تو بعد غلام نو پلا دیو۔ ابو بکر تو بھی پی لے تے سارا تو آخر تے میں پیواں گا۔ سبحان اللہ، اے ہے پیران دا پیر، اللہ اکبر اللہ۔ اے جناب نبی پاک نے دودھ پی لیا، اماں ران ہو جا رہی ہے، ایڈا سونا مکھڑا نبی پاک دا، اینا سونا چہرہ تکی گئیاں تکی گئیاں، اے ہوشی بول گئے ہوشی بول گئے نے تسی کونو کتھوں آئے ہو
کتھے جا رہے ہو پوچھیا ہی کوئی نہیں نبی پاک ٹر گئے تے ہن ابو معبد اے واپس کار اندر آیا نا اے جناب آئے نے ویکھیا کار اندر خوشبوواں پیاں دیاں نے کار اندر خوشبوواں تے بکری بھی تندرست اور ابو معبد دے چہرے تے رونقاں بھی نے کوئی گل ہے ویسے بھی نبی پاک جتھے ٹر جان اوتے خوشبوواں اوتے بہاراں اوتے رنگ لگ جاندے نے صحابہ بیان کردے نے لبن والے لب لیندے سن اے تو محمد ہی گزر کے گئے نے صلی اللہ علیہ وسلم نبی پاک دے پسینے وچوں ایسی خوشبو آندی جڑی کستوری اندر بھی نہیں سینا بلکہ میں انج کما مبالغہ نہیں ہے نبی پاک دے پسینے اندر ایسی خوشبو سی جڑی پوری دنیا تے کوئی نہیں اللہ اکبر اللہ نبی پاک دے پسینے وچوں خوشبوواں علم نشرح لوگوں سینہ میرے پیر دام علم نشرح لوگوں سینہ میرے پیر دا وعد کستوریوں پسینہ میرے پیر دا او جڑی تھاں گیا سونا او تھاں مہکا گیا او جگاں دا پیر سارے جگ نو جگا گیا ابو معبد آ گیا آ کے کہنا خیر نی معبد تیرے چہرے تے بھی رونق بڑی ہے کار اندر دودھ بھی بہت زیادہ تے بکری بھی تندرست ہن جناب آندیاں نال ہی انہیں اماں کولو سوال کر دیتے نال کہندا ہے اوے ہوندا اے معلوم مرد کامل کوئی آیا اے ہوندا اے معلوم مرد کامل کوئی آیا اے برکتوں تے رحمتوں ساڈا ڈیرا سوایا اے جاتے اسواری لنگ گئی جگاں دے پیر دین چوک وسیندی ڈٹھی مدنی پیر دی ہن اگوں جناب معبد انہاں نو جواب دیندیاں نے ابو معبد تینو دساں تے کی دساں تینو دساں تے کی دساں میں تاں او سونا مکڑا تک دی رہ گئیاں پوچھنا یاد ہی کوئی نہیں رہا تہاڈا نام کی ہے کونو کتھوں آئے ہو تے کتھے جانا ہے ہن جناب بابے شمشام دی بولی معبد دی جناب بولی بابے شمشام دے اشعار اندر تے کہندیاں کینے او کہندی اوے بیوی اس دی صفت نرالی وے رنگ سگورا موڈے کمبلی کالی وے قد میں آنا چال نرم تے آلی وے او سونا جوان حد نائی اے حسن و جمال اس دا سب تو کمال وے حسن و جمال اس دا سب تو کمال وے او چہرہ چمکیلا جیویں چمک دلال وے اس رنگ سفید سر تے کالے وال وے او سونا جوان حد نائی
او خوش اخلاق جیویں چہرہ سی ہسدا او پڑھدا قرآن گل حق دی دسدا ہمدرد اخلاق دیلاں وچ سی وسدا ایویں بول فضول بولے نائی اور نرم طبیعت بول مٹھڑے سی بول دان ہندائے ملوم جیویں موتی پیارول دان گل دوال کنڈی راز دی کھول دان ایویں بول فضول بولے ناہی او ابو معبد تینوں کی دساں او کنا سونا نوجوان سی میں تے تک دی رہ گئیاں میں پوچھ نہیں سکی تسی کون ہو تے کتھوں آئے ہو تے کتھے جانا ہے ایک نہیں کملی معبد جیندی خاطر اسی ڈیرے لائے سینا او ساڑے کرو پھرا مار کے اگے چلا گیا ہے نا چلو پیچھے جتھے نبی پاک ٹرو گئے نے اندے پیچھے چلو ابو معبد معبد میرے پاک پیغمبر دے پیچھے مدینے آئے نے انہاں نے کلمہ پڑھے آئے میرے پیغمبر دے غلام بن جاندے نے اللہ اکبر اللہ نبی پاک دا حسن و جمال ویکھیا کردار ویکھیا تے کلمہ پڑھیا تے نبی پاک دے غلام بن گئے حبدار بن گئے اللہ اکبر اللہ ہو نبی پاک نا مدینے پہنچ گئے نے مدینے دا پرانا نام ہے یسرب نبی پاک نے جا کے نام چینج کیتا نام بدلیا یسرب دا نام نبی پاک نے مدینہ المنورہ رکھ دیتا نبی پاک دا بڑا عالی شان استقبال ہویا استقبال تو بعد نبی پاک نے نا اوتھے پہلا واز کیتا تے نبی پاک دا مدینہ شہر اندر پہلا وعد کیے فرماندے نے یا ایوہ الناس افشو السلام اے لوگو سلام نو عام کر دے ہونا اندے دو معنی نے ایک السلام علیکم نو عام کر دے ہو ایک ویسے پورے سلام نو عام کر دے ہو جگہ جگہ تے سلام نو پہنچا دے ہونا عام فرماندے نے یا ایوہ الناس افشو السلام واتموا الطعام واصلوا الارحام وصلوا باللیل والناس نیام آپ فرماندے نے لوگانو کھانا کھلاؤنا سلام نو عام کر دیو نفرتا ختم کر دیو نام تے صلہ رحمی کریا کرونا آپ فرماندے نے جڑا بندان صلہ رحمی نہیں کردہ قطع تلقی کردہ نام اللہ پاک اندی کوئی نیکی اللہ قبولی نہیں کردہ میرے پیغمبر بیان فرما رہے نے تے گل بڑی سن والی ہے حضرت عبداللہ بن سلام اے یہودیان دے بہت بڑے عالم سان اے تراد دے حافظ سان اے ناندہ باپ اے وینا بے والا توحیدی ناندہ یہودیاں دا عالم سی آوی عالم سان اسلام تو پہلے ناندہ نام حسین سی حسین سین نال نہیں سواد نال اے ناندہ نام حسین سی نام اللہ اکبر اللہ حضرت عبداللہ ابن سلام آوین یہودیاں دے عالم باوین یہودیاں دے عالم اے جناب نبی پاک بیان کر رہنے تے نبی پاک دا پہلا واز اے سن رہنے مورخین لکھ دینے عبداللہ بن سلام انہاں نے ترات اندر پڑھیا سی
کہ ایک نبی آئے گا، آخری نبی ہوئے گا، انہاں نام محمد ہوئے گا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ پاک نے انہاں دی ہجرت گاہ یسرب نو بنایا ہے، مدینے نو بنایا ہے۔ عبداللہ بن سلام اے دعا کیتا کر دے، اللہ سونے اس دیر نبی نے آنا تے ہے وے، پر میری زندگی اندر ہی بھیج دینا۔ اے دعا اللہ نے قبول فرمائی۔ میرے پیغمبر پہلا وعد کر رہے، میرے پیغمبر پہلا خطاب کر رہے، میرے پیغمبر پہلا بیان کر رہے۔ اے بیان عبداللہ بن سلام نے میرے پیغمبر دا سنیا تے میرے نبی دے چہرے نو ویکھی۔ اج میں گل چہرے دی کرنی، نبی پاک دے چہرے نو ویکھی جاندا ہے، ویکھی جاندا ہے۔ آندا لوگو اللہ دی قسم ایڈا سونا چہرہ کسے جھوٹے انسان دا نہیں ہو سکتا۔ اللہ اکبر، اللہ انہاں نے کلمہ پڑھیا، میرے پیغمبر دے غلام بن گئے، میرے نبی دے حبدار بن گئے۔ میں اگے عرض کیتی ہے کیا نے میرے پیغمبر دا چہرہ ویکھیا تے کلمہ پڑھ لیا۔ سماعت ہستی جیسے عبداللہ بن سلام جیسے کلمہ پڑھیا، حبدار بن گئے، غلام بن گئے۔ اینا اعلیٰ چہرہ میرے نبی دا، اینا پیارا، اینا پیارا، آمینہ دے لال، ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ نبی پاک دی ایک لونڈی سی ربیہ رضی اللہ تعالی عنہا، نبی پاک دی لونڈی مبارک سی تے کہنے لگی سونے آج میں نا فیصلہ کرنا ہے کہ زمین دا چاند سونا ہے یا آسمان دا چاند سونا ہے۔ اللہ اکبر، اللہ، یعنی کہ مدینے دا چاند سونا ہے یا آسمان دا، آج میں فیصلہ کرنا ہے۔ آپ فرمانے ربیہ پھر دھیان نال فیصلہ کریں، سوچ سمجھ کے فیصلہ کریں۔ جی محبوبہ ٹھیک ہے، جے میں دھیان نال فیصلہ نہ کیتا اپنے اللہ کو پوچھ لیا جی۔ آپ فرمانے ٹھیک ہے۔ حضرت ربیہ رضی اللہ تعالی عنہا 14 واری آسمان دے چانوں ویندیاں نے، 14 واری نبی پاک نو ویندیاں نے۔ آپ فرمانے ربیہ دس کی فیصلہ کیتا ہی کیا دین سونے جدوں آسمان دے چانوں وینیاں اکاں تھک جاندیاں نے تو انہوں وینیاں تھکاوٹ لے جاندی۔ اللہ اکبر، اللہ، انہیں سونے میرے پیغمبر غور کرنا، توجہ کرنا۔ آمینہ دے لال، ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، حضرت جابر بن سمرہ میرے پیغمبر دا یار نا بیان کر دے، نبی پاک انج کر کے مسجد نبی اندر میرے پیغمبر لیٹے ہوئے نے، میرے نبی آرام کر رہے نے، نبی پاک دے چہرے دے اوپر سرخ رنگ دی چادر، سرخ رنگ دی چادر تے باہر جا کے لوگاں نو بیان کر دینے، لوگو نبی پاک دا چہرہ او چادر وچوں ایویں نظر آ رہا سی جویں بدلاں چوں چن نظر آندا ہے۔ او سمرا دے بیٹے جابر بیان سنایا سی، او سمرا دے بیٹے جابر بیان سنایا سی، چنو سی 14ویں چن جو بل وچ آیا سی، او تارے بھی مدم پہ گئے ڈاڈی چنو چاننی، پر میرے چنو ود نہیں چنا تیری چاننی، او ایک چن تو دوجا چن میرا پیر جی، اینا دوواں تے لائی میں
او ڈاڈی نظیر جی انہاں دوواں چ ود کیندی چاننی او اپنے میں پیر دا جد ویکھیا جمال اپنے میں پیر دا جد ویکھیا جمال فوراً میرے دل اندر آ گیا خیال اور تینوں بھی ملی جنہ میرے چنو چاننی پر میرے چنو ود نہیں ہوں چنہ تیری چاننی اللہ اکبر اللہ حضرت انس بیان کر دینے جدو نبی پاک انج کر کے مسکران دے سن ایویں لگدا جویں ریل اندر قرآن ہی کھل گیا ہے اللہ اکبر اللہ غور کرنا توجہ فرمانا امی جی عائشہ طیبہ طاہرہ زکیہ مزکیہ محدثہ امی عائشہ اے بیان کر دیا نے بند کمرہ ہمدا نبی پاک مسکرا پندے تے دنداں دی چمک نہیں کہ دنداں دی چمک نہیں کہ گم ہوئی سوئی لب جاندی انہیں سونے میرے پیغمبر انہیں باکمال میرے پیغمبر سونے نال آمینہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک دا یار حضرت حسان بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے کول آ گئے آگے گا سونیاں میں توڑی نعت پڑھنا جانا میں توڑی تعریف کرنا جانا میں صدقے جاواں آپ فرما دینے میرے صحابہ میرے حسان بن ثابت نو میرے ممبر تے بٹھا دے ہونا یہ تو معلوم ہویا جرا بندہ نبی پاک دی تعریف کردا ہے نبی پاک نو بھی پیارا تے اللہ نو بھی پیارا اللہ اون دی عزت ودا دیندے نے اون دی شان اللہ ودا دیندے نے حسان بن ثابت اے جناب انج کر کے منبر تے بیٹھ گئے نے نبی پاک سامنے بیٹھ گئے او واسان تیری شان تے کیا کہنے تو نبی پاک دے سامنے بیٹھ کے فیس ٹو فیس شعر پڑھدا ہوئے گا تے کنا سونا لگدا ہوئے گا کنا پیارا لگدا ہوئے گا حضرت حسان بن ثابت عربی اندر اے شعر پڑھ دینے وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنِي وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ کہہ دو سبحان اللہ کہندے نے سونے آن جننے تسی سونے ہو وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنِي جننے تسی سونے ہو اینا سونا آج تائی میری آنکھ نے ویکھیا کوئی نہیں آسان میں آنا تو ویندا کہ میرا رب نے بنایا ہی کوئی نہیں اللہ اکبر اللہ اگے کہندے نے وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ آج تائیں ایڈا سونا بال کسے ماں نے جمعیا کوئی نہیں خلقت مبرأ من کل عیب محبوبہ میں نو ایویں لگدا ہے بلکہ اللہ پاک نے تنو ہر عیب تو سونا بنایا ہے ہر عیب تو پاک بنایا ہے توڑے اندر عیب تے ہے کوئی نہیں تسی بے عیب کانکا قد خلقتا کما تشاء محبوبہ میں نو ایویں لگدا ہے تسی رب نو کئی گئے ہو اللہ بناندا گیا ہے
میرا نک انجدا ہوئے میری آنکھاں جدیاں ہون رخسار انجدے ہون تسی کئی گئے جے اللہ بنائی گیا ہے صحابی بیان کر دینے نبی پاک دی ہتھیلی مبارک انی نرم سینہ انی نرم اینا تا ریشمی نرم کوئی نہیں سی اللہ اکبر اللہ میں کیوں نہ کمان قد کاٹھ بنتر بناوٹ ختم ہو گئی ہے میرے سونے تے سجاوٹ کس ماں نے آج تک ایو جا سونا نی جنیاں جی میں مرضی مطابق سونا ہے بنیاں مصور نے بھی بس انتہا کر سٹی بڑی ریج دے نال تصویر چکٹی او سینہ جمیلان دا منہ موڑ دیتا رب نے محمد بنا کے قلم توڑ دیتا ایڈے سونے میرے پیغمبر اے نشان والے میرے پیغمبر اینی عظمت والے میرے پیغمبر غور کرنا توجہ فرمانا امی عائشہ فرماندیاں نے اور شورا کہندے نے مصر دیاں عورتاں نے جناب یوسف پیغمبر نو ویکھیا اپنے ہتھاں تے چھریاں توجہ کریا دے انج کر کے مصر دیاں عورتاں ایک سائیڈ تے لین بنا کے کھڑیاں ہو گئیاں ادھر بھی لین بن گئی ہے زلیخا نو کے آ گیا نی زلیخا ایتھا یوسف پیغمبر دا گزر کروا دے اسی ویکھنا چاہنیاں یوسف پیغمبر کنے کو سونے سن آ فرماندے نے میری ملاقات یوسف پیغمبر دے نال انج کر کے اسمان تے ہو گئی نا میں یوسف پیغمبر نو ویکھیا آ فرماندے نے ایڈے سونے یوسف پیغمبر ایڈے سونے یوسف پیغمبر میں نو ایویں لگدا سی جویں اللہ پاک نے ادھا حسن پوری کائنات نو دتا ہے ادھا حسن کلے یوسف پیغمبر نو ہی دے چھڑیا نا ایڈے سونے تے یوسف پیغمبر انج کر کے نظراں جھکا کے چل پینے نا نبی حیا والا نبی شرم والا اے ٹر پہ آئے نا اے نبی بیاں دے ہاتھ اندر ایک ایک پھالے او یا سیبے انج کر کے اینا چھریاں ہاتھ اندر لیاں نے یوسف پیغمبر نو ویکھیا تے ویکھ دیاں رہ گئیاں پھال کٹن دی بجائے اپنے ہتھاں تے چھریاں چلا لیاں او لوگوں امی عائشہ کہندیاں نے بلکہ شورا بھی کہندے نے اینا یوسف پیغمبر نو ویکھیا مصر دیاں عورتاں نے اپنے ہتھاں تے چھریاں چلا لیاں جے میرے محبوب نو ویکھ لیندیاں تے گلیاں تے چھریاں چلا دیندیاں ایڈے سونے میرے پیغمبر اینے شان والے میرے پیغمبر غور کرنا توجہ کرنا آمینہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نو اللہ پاک نے ہر لحاظ نال سونا بنایا خاندان بھی سونا اچا اور قرآن بھی ساریاں تو اچا تے آلہ تے افضل صحابہ بھی آلہ دماد بھی آلہ مکہ شہر بھی آلہ مدینہ بھی آلہ اللہ اکبر اللہ انہیں سونے حضرت ابو بکر صدیق صاحب کو رضی اللہ تعالی کہہ دو رضی اللہ تعالی عنہ اے بیان کر دینے محبوبہ میریاں تین خواہشاں نے کیڑیاں خواہشاں نے کہہ لگے سونے پہلی میری خواہش وے مال میرا ہوئے ہاتھ محمد دا ہوئے صلی اللہ علیہ وآلہ وسلم دوسری میری خواہش اے وے محبوبہ بیٹی میری ہوئے نکاح تو ڈے اندر ہوئے سبحان اللہ امی جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا تے تیسری میری خواہش ہے محبوبہ کڈی پیاری خواہش ہے کڈی سونی خواہش ہے
کہن لگے سونیا میں چاہنا چہرہ توڑا ہوئے اکھاں میریاں ہون میں اکاں بھی کوئی نہ محبوبہ تھکاں بھی کوئی نہ. اللہ اکبر. اللہ پاک نے خواہش پوری کی تھی. غار سور اندر نبی پاک دا چہرہ مبارک لے کے بیٹھے رہے تے تکی گئے سب ڈنگ ماری گئے. فرمائے موقع کدے کدے بن دینے. اللہ پاک نے پوری فرمائی انہیں آلہ میرے پیغمبر غور کرنا آمینہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. غور کرنا توجہ کرنا میرے نبی دا ناک مبارک اچا تے بریک تے سونا میرے پیغمبر دا ناک مبارک بلکہ میں انج کہوانا نبی پاک دیاں اینا زلفاں دی واری آئی نا اللہ دا قرآن بولیا واللیل میرے پیغمبر دے چہرے دی واری آئی قرآن بولیا وضحا میرے پیغمبر دے اتھاں دی واری آئی قرآن بولیا ومار میتا ازر میتا میرے پیغمبر دے سینے دی واری آئی قرآن بولیا علم نشرح لک صدرک میرے پاک پیغمبر دی زبان دی واری آئی قرآن بولیا والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی. کہ اللہ دا قرآن انج بولیا وما ارسلناک الا رحمتا للعالمین. کہ اللہ پاک دا قرآن انج بولیا وما ارسلناک الا کافتا للناس بشیرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا. اللہ دا قرآن پڑھیا پیا میرے پیغمبر دی شان اندر پڑھیا پیا ہے میرے پاک پیغمبر دی عظمت نا مکھڑے تے میرے پاک پیغمبر. ایک بندہ جناب امی عائشہ صدیقہ دے کول آیا اے جناب امی عائشہ دے کول آیا آ کے کہندا نی امی عائشہ نبی پاک دا اخلاق کی ہے. امی عائشہ کہندیاں نے قرآن نہیں پڑھے آئی کہندا قرآن تے پڑھے آویں. امی عائشہ کہندیاں نے کانا خلق القرآن پورا قرآنی نبی پاک دا اخلاق کی بیان کر رہے ہیں. وہ پورا قرآنی نبی پاک دا اخلاق کردار عظمت شان رفت بیان کر رہے ہیں. آمینہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. غور کرنا توجہ کرنا. ایک صحابی کہندا ہے بچپن اندر نبی پاک نے میرے سر تے ہاتھ رکھے آسی آج جوان ہو گیا تے حالے خوشبوان دیاں نے. اللہ اکبر. اللہ جوان ہو گیا بچپن اندر نبی پاک نے ہاتھ رکھے آسی حالے خوشبوان دیاں. حضرت انس رضی اللہ تعالی عنہ سب کو رضی اللہ تعالی صحابہ دا نام آئے یا صحابیات دا نام آئے بولیا کرو نبی پاک دا نام آئے درود پڑھیا کرو. جب قرآن پڑھیا جائے تو سبحان اللہ کیا کرو. سبحان اللہ کہنے نال خرچہ ہے نہ پرچہ ہے. اور اتنی بڑی نیکی ہے اتنی بڑی نیکی ہے جڑا بندہ سبحان اللہ کہندا ہے نا اللہ پاک ان دے نام دا ایک درخت ایک بوٹا جنت اندر لگا دیندے نے. عربی نسل دا کوڑا 100 سال دوڑے ان دے سائے تھلو نہیں نکل سکتا. اللہ اکبر. اللہ کتنا مقام ہے. اللہ پاک سانو پڑھن دی توفیق نصیب میں کہہ دو آمین. حضرت انس نے ایک دن نہ خوشبو لگائی تو نبی پاک دے کولوں نہیں گزریا
آپ نے فرمایا انس آج خیر ہے اج بڑیاں خوشبوواں لائیاں جے حضرت انس کہنے لگے سونے میرے نے کہا ماڑا بندہ خوشبوواں کتھے لا سکتا ہے میں تو تھوڑا پسینہ لا کے جا رہے ہیں اللہ اکبر اللہ اتنا اعلیٰ پسینہ نبی پاک دا اتنی برکت والا اتنی شان والا اتنے مقام والا آؤ گل مکائیے آمینہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک جناب مسجد دے اندر تشریف فرمانے نام تے مکے دا سفیر آگے ہے او سونا شہر مکہ اور مکے دا جناب سفیر نبی پاک دے کل مدینے آگے آنا تے میرے پیغمبر صحابہ اندر بیٹھے ہوئے نے میرے پیغمبر صحابہ چے میں پھب دے سانا جویں چودویں رات دا چان تاریاں چے پھب دینا اللہ اکبر اللہ اور میرا نبی انج سجے صحابہ سارے آندے وچ جی میں چان پہ پھب دائے تاریاں دے وچ ابو رافع آ گیا تے انج کر کے دروازے تے کھڑا ہو گیا تے میرے پیغمبر حدیث بیان کر رہے نے میرے پیغمبر صحابہ نو حدیث بیان کر رہے نے تے ابو رافع میرے پیغمبر نو ویکھی جاندے میرے پیغمبر نو تکی جاندے ویکھی جاندے نا اللہ اکبر اللہ ادھر جناب اللہ دیاں کرنیاں ایویں دیاں ہویاں نبی پاک حدیث بیان کر رسن حدیث دے الفاظ کو ایویں دے آئے نا نبی پاک دے چہرے تے مسکراہٹ آ گئی میرے پیغمبر مسکرا پے تے نبی پاک دے چہرے تے خوبصورتی اور زیادہ ہو گئی نا نبی پاک سے نا تے ہور سونے لگے نا ابو رافع ویکھی جاندہ فرمانے نے کون ہے محبوبہ میں ابو رافع آن ابو رافع مکے والا جی محبوبہ میں ابو رافع مکے والا فرمانے نے کیویں آیا ہے آندہ سونے آن آج تائیں پہلے تونوں جی پار کے میں ویکھے آئی کوئی نہیں آج تائیں میں تونوں قریب ہو کے میں ویکھے کوئی نہیں آج راج کے ویکھے آج اکھاں پر کے ویکھے آج دل آ کے ویکھے فرماندے نے اگے آنا کہتے کھلائی میریاں تعریفاں کیتی جائیں گا ابو رافع اگے آیا فرماندے نے ابو رافع دس کیویں آیا ہے کی لینا ہے آندا سونے آیا تاں مکے دا سفیر بن کے ساں ہن توڑا چہرہ ویکھیا ہے اپنا مرید بنا لو اپنا مرید بنا لو پڑھاؤ کلمہ بنا لو اپنا غلام پڑھاؤ کلمہ بنا لو اپنا یار اللہ اکبر اللہ انہاں لوگاں نے میرے پیغمبر دا چہرہ ویکھیا مسلمان بن گئے کردار ویکھیا مسلمان بن گئے اخلاق ویکھیا مسلمان بن گئے اللہ اکبر اللہ پاک نے اپنے پیغمبر نو ہر لحاظ نال اعلیٰ بنایا ہے افضل بنایا ہے اکمل بنایا ہے اشرف بنایا ہے اطہر بنایا ہے اللہ اکبر اللہ غور کرنا توجہ کرنا میں محبت دی ضرب کیوں نہ لا دیواں اگے بھی کنی دفعہ تسی شعر سماعت فرمائے نے میں کہنا حسن مصطفیٰ اندر اینا شعراں دا اضافہ نہ ہوئے تے گل پھب دی کوئی نہیں جوڑ نہیں بندا او میں صدقے نورانی دند نے کہہ دو سبحان اللہ ایک کری پھر کہہ دو سبحان اللہ او میں صدقے نورانی دند نے نبی پاک دی دند دی چمک بہت زیادہ سی خوبصورتی تو ایسی نا چمک نبی پاک دی بہت زیادہ دیکھو نا صحابی رسول نبی پاک انہا پیار کر دے میں آج ہی بخاری اندر پڑھ رہا سا مسلم شریف اندر روایت آندی ہے صحابہ کرام انہا پیار کر دے انہے غور نبی پاک نو وین دے
حضرت انس بیان کردے نے بخاری دی حدیث ہے نبی پاک دے ٹوٹل چٹے وال سیر دے تے داڑھی دے 14 سن اللہ کنے 14 یعنی کہ تم دسن دا مقصد ہے صحابہ اینے غور نہ نبی پاک نو تک دے سن اور مسلم دی روایت ہے کہ نبی پاک دے داڑھی اور سر دے وال 11 سن بعد 17 بھی آندا ہے مختلف روایت نے یعنی کہ صحابہ کرام نبی پاک انہا پیار کر دے انی محبت کر دے صحابہ نے سفید وال بھی گن کے دس دیتے کہ نبی پاک دے انے وال سفید سن اللہ اکبر اللہ اور میں صدقے نورانی دند نے میں صدقے نورانی دند نے جی میں موتی ڈبی وچ بند نے تھوڑا جنہ تو بسم آ گیا ہر پاسے چانن لا گیا کوئی چہرے نو تلوار کہے کوئی بدر دا چمکار کہے اور میں چان کہاں انصاف نہیں چاندہ اپنا چہرہ صاف نہیں اور چان آپ پکھائی دید دام پجلا کے اوندائی ددام ایتھے یوسفاں دی کوئی واہ نہیں کوئی اچھی لیندہ سا نہیں اور جا پوچھ لے حبشی بلال نو جیسے ڈٹھائے میرے لال نو تے ساڑا ایک شاعر بولیا او کڈا سونا نبی پاک دا حسن دا نقشہ بیان کر دینے سنت آنال سونے نبی دا چہرہ 14ویں دے چاند وانگو سونے نبی دا چہرہ 14ویں دے چاند وانگو کالیاں زلفاں لٹکن ریشمی کماند وانگو موسی مٹھاس والا موسی مٹھاس والا آسیاں دیاس والا حسن سی پیاس والا شربت سی کھانڈ وانگو سونے نبی دا چہرہ 14ویں دے چاند وانگو حیا دیاں کانا دوویں حیا دیاں کانا دوویں اوپر کمانا دوویں تے وڑی بغیر متھاں چمکے جو کاند وانگو چمکے جو کاند وانگو اور ناک تلوار سونا مورک سار سونا ناک تلوار سونا مورک سار سونا موتی دی طاقت کیے چمکے جو داند وانگو سونے نبی دا چہرہ 14ویں دے چاند وانگو اور صاف بلوری سینہ جس وچ نہ غصہ کینا صاف بلوری سینہ جس وچ نہ غصہ کینا طاقت والے ڈولے رستم صفاند وانگو لباں کٹائیاں ہویاں نال ملائیاں ہویاں لمبی تے بھاری داڑھی دادے پابند وانگو سونے نبی دا چہرہ 14ویں دے چاند وانگو آنو تے شانو سونا او سارے جہانو سونا اے آنو تے شانو سونا سارے جہانو سونا کس نے ورفانا پایا رتبہ بلند وانگو حسبوت نسبو سونا حسبوت نسبو سونا وحبوت کسبو سونا تائیوں بلال لبدائے چیز پسند وانگو سونے نبی دا چہرہ 14ویں دے چاند وانگو اللہ پاک سن نبی پاک نال پیار رسی فرمائے یہ بیان کیتا ہے اللہ پاک قبول فرمائے وما توفیقی الا باللہ